واقعہ سن لو، تھوڑے رونگٹے کھڑے ہو جاؤ. ابو طفیل دوسی رضی اللہ تعالی آندے نے عمر روز جاندہ ہے، آج میں پتا کرنا ہے جاندہ کتے میں. ابو طفیل پیچھے ٹور پہ تے عمر نو نہیں پتا میرے پیچھے ابو طفیل آ رہے. بار بار ایک کلی ہے ککھاں دی چگی ہے، میرے عمر او دے وچ جا کے داخل ہو جاندے نے تے حضرت ابو طفیل کہندے نے میں باہر کھڑا ہاں. تھوڑی دیر تو بعد، کافی دیر تو بعد حضرت عمر نکلے تے میں ایک سیر تے کھلوتا سا. عمر نکلیا تے میں اس چگی چ داخل ہو جانا. پہلو تے اس گل دا تعجب کیتا ہے کہ عمر نے دروازہ بھی نہیں کھڑکایا، آواز بھی نہیں دیتی، تے عمر ڈائریکٹ اندر چلے گئے نے. اس گل نے بھی منو بڑا پریشان کیا. آندر عمر چلے گئے، میں اندر گیا تے وینا کیا، بڑی ضعیف العمر ایک ماں ہے، او دے دوویں بازو کوئی نہیں تے چار پائی تے بیٹھی ہے تے اکھاں تو نبینی ہے. تے میں پوچھنا ماں اے کون سی جڑا ہے، تے ماں دی اے وے پوچھن والے آ پتا مینو بھی کوئی نہیں کون ہے، اینو تے آؤدیاں چار سال ہو چلے. اللہ اللہ تے اما اے کی لین آؤدا ہے، وے پوچھن والے آ پترا اے آؤدا ہے میرا پخانہ صاف کردا ہے تے میری گندگی صاف کردا ہے تے مینوں روٹی پکا کے اپنے ہتھاں نال کھواندا ہے تے نہ اینوں پوچھیا تے اے دسدا وی کوئی نہیں. حضرت ابو طفیل آندے نے میں جدوں اے واقعہ سننا وا تے میریاں ڈیکاں نکل جاندیاں نے، میں اتھوں نکلنا وا تے سیدھا مسجد نبوی چونا وا تے میرے عمر نے اگے نماز نہیں دی اے تہجد دی تے بار بار کوئی عید پڑی جا رہے نے. وَلَوْ تَرَا اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لاملأن جهنما لاملأن. ابو طفیل آندے میں پیچھے کھلوتا تے بار بار میرا عمر جہنم دا نا لے کے چیخا مار مار کے روندا پیا. سلام پھیری تے فرمایا عمر تو کدی اس عمل دا دسیا ہی نہیں، اے جیڑی نیکی تو کرنا. فرمایا ابو طفیل تینو پتہ ہی نہیں میرے تو پہلے اے ہی نیکی میرا ابو بکر بھی کردا پیا. تیرے تو پہلے اے نیکی میرے تو پہلے ابو بکر بھی کردا رہا ہے. اللہ اللہ ابو طفیل نو عمر کی آندے نے، فرمایا تو ابو طفیل میں تے اپنی نیکی کسے نو دسنا ہی نہیں سچاندا تے تو اج ویکھ لئیے تے میرے نال وعدہ کر مسجد دے اندر تو کسے نو اے گل دسے گا نہیں. ایسا عمر لیا لوکاں دا اتنا غم خار. ساڈے کو تے اپنیاں ماواں دی گندگی صاف نہیں ہوندی، پیوواں دی نہیں ہوندی. پیو ساڈا بیمار ہو جائے چار دن تے دعا کرنے اللہ چک لے سو اینوں پردہ دے دے. یہ کون ہستیاں نے جنہاں دے لیلو نہار لوکاں دی خدمت چ ایسرا پیرا دے رہے نے. بچیاں دے رون دی اچانک آواز آئی، عمر قریب گئے. وہ بی بی رات دے نیرے چاندی ہے عمر دی جان نو رو رہے ہیں. ہائے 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 عمر دی ڈیکا نکل گئی. گئے بیت المال سے وہ سامان جڑا سی اپنی کمر تے چکیا، نال انہاں دا خادم سی، کہن لگا مینوں چکاؤ.
حضرت عمر آندے نے آج تے چوک لیں گا میدان محشر کون چکے گا. آئے وہ کھانا پکا کے نا چولہے تھے تے عمر پھوک میں مارتے نے تو داری تو تواں کراس ہو کے تاں جا رہے ہیں. کھانا پکایا ہے بچیاں نو کھوایا ہے. فرمایا جی میں تھوڑا روندیاں ویکیا منو آج ہس کے بھی وکھاؤ نا. وہ خادم نال آندا امیر المومنین صبح دی نماز دا ٹائم ہو. حضرت عمر آندے نے بیڑا ہی گرگ کر چھڑے. میں تینو دسنا ہی نہیں سی کہ میں حضرت عمر. لیکن بی بی اس تو پہلے کی کہہ رہی وے اللہ والیا عمر دی جگہ تے تو ہوندا نا جدو جی خادم نہیں بولیا. تے جدو عمر دا نام سنیا تے بی بی کم گئی. اے عمر رضی اللہ تعالی عنہ. حضرت عمر آخری حج کر